السلام علیکم۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة اج دی اس کانفرنس دا موضوع رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت مقدسہ ہے۔ سب تو پہلے سیرت دا معنی سمجھو کہ سیرت کہیں دے کنوں نے۔ اسی سیرت دے معنی دے اندر بھی ٹھوکر کھا دی، اسی یہ سمجھ لیا کہ رسول اللہ دا صرف حسن بیان کردہ ہو تے اسی سیرت دا حق ادا کر دیتا۔ سیرت دا معنی حالت ہے کہ تہاڈی او حالت ہو جائے جو رسول اللہ دی حالت سے۔ قرآن چاہتا ہے کہ موسیٰ علیہ السلام جدو فرعون کل گئے نا تو فرعون مقابلے جادوگروں لے کے آ گیا، تے جادوگراں نے رسیاں اکٹھیاں کر کے تے میدان دے اندر سٹ دیتیاں، تے او سپ بن گئیاں۔ موسیٰ علیہ السلام انہیں سپ دیکھ کے تے ایک دفعہ پریشان ہوئے، تو اللہ تعالیٰ فرماؤندے نے کہ اے میرے موسیٰ تو پریشان کیوں ہویا؟ یا اللہ انہیں سپ، جدھر دیکھو سپ ہی سپ۔ فرمایا کہ موسیٰ تو مینوں اے دس تیرے ہاتھ وچ کی ہے؟ موسیٰ علیہ السلام کہنے لگے میرے ہاتھ وچ میرا کھونڈا ہے، میرا سوٹا ہے۔ موسیٰ تو اے نال کی کرنا ہے؟ یا اللہ جب بکریاں چارنا نا تے بکریاں واسطے درختاں تو پتے چاڑنا تاکہ بکریاں دی خوراک بنے۔ موسیٰ کہیں دے کہ یا اللہ ہور بھی اندے مینوں بڑے فائدے نے، تے اللہ فرماؤ دے کہ موسیٰ ایک فائدے او کہ جنہ دا تینوں علم ہے تے آ تینوں میں اس دا ایک فائدہ ہور دسنا، ہاں اینوں میرے حکم دے نال زمین تے سٹ دے۔ یا اللہ کی ہوئے گا؟ فرمایا موسیٰ سٹ کے تے دیکھ، سوٹا سٹنا تیرا کام ہے، اینوں اژدہا بنا دینا۔ موسیٰ نبی نے سوٹا سٹیا،
وہ بہت بڑا اژدہا بن گیا تے سارے سپاں نو کھا گیا. تے پھر موسیٰ دے دل چ گھبراہٹ پیدا ہوئی کہ یا اللہ یہ کی بن گیا. فرمایا موسیٰ لا تخف، ڈر نہ، اینو پھڑ، اینو ہاتھ لاؤنا تیرا کام ہے. سنو عیدھا سیرت اینو پہلی حالت وچ میں لٹا دیواں گا. پتہ ہے چلیا کہ سیرت دا معنی کی ہے؟ حالت. کہ ساڑی او حالت ہونی چاہیے کہ جو ساڑے پیارے نبی دی حالت. تے جے او حالت ہو جائے تے پھر مینوں اپنے مالک دی قسم ہے کہ تسی بازاراں چلو تے فرشتے تانوں سلام کہن. تسی قرآن دی تلاوت کرو، او قطاراں بن کے تے تہاڈی تلاوت سنن واسطے آسماناں تو نازل ہو جان. وہ حدیث چاہتا ہے نا، رات دا پچھلا وقت ہے، اللہ سانو رات دے پچھلے وقت جاگن دی توفیق عطا فرما دے. صحابی رسول نے اپنی سواری کول بندی ہے تے اللہ دے نال باتاں ہو رہی ہیں کہ نماز دے اندر قرآن مجید دی تلاوت کر رہے ہیں. یعنی قرآن دی تلاوت اللہ دے نال انسان ہم کلام ہوندا ہے. تے سواری ڈرن لگ پئی، کول انہاں دا بچہ سی تے خدشہ پیدا ہو گیا کہ کتے سواری بچے تے نہ چڑھ جائے، بچے دا نقصان نہ ہو جائے. تلاوت بند کی تھی، گھوڑا بھی خاموش، وہ ساری صورتحال ختم ہو گئی. پھر تلاوت شروع کی تھی، پھر یہ صورتحال. صبح جدو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے ذکر کیتا نا، فرمایا اے میرے ساتھی، تو اللہ دا قرآن پڑھ رہا سے تے فرشتے قطاراں دے اندر نازل ہو کے تے تیرے قرآن دی تلاوت سن رہے سن. تے جے تو قرآن پڑھدا رہندا تے فرشتے اپنی جگہ تے رہندے تے صبح مدینے دے لوگ اپنی آنکھاں دے نال انہاں فرشتیاں دا دیدار کر لیندے. کوشش کریا کرو کہ رب سانو پچھلی رات اٹھ کے اپنے سامنے رون دی توفیق عطا فرما دے. وہ بڑے ہی خوش قسمت لوگ کہ جنہاں نو اللہ تعالی اے توفیق عطا فرما دین کہ ادھر لوگ ستے نے تے او اپنے رب دے سامنے اٹھ کے رو رہے ہیں. اللہ دے پیارے نبی نے فرمایا کہ جیڑا بندہ 4 کام کردا ہے نا، کنے 4، فرمایا کہ اللہ تعالیٰ انہوں بغیر حساب دے جنت چ داخل کر دیں گے، بغیر حساب دے. وہ 4 کام کیڑے نے؟ فرمایا یا ایھا الناس افشوا السلام، یا ایھا الناس افشوا السلام، اطعموا الطعام وصلوا الارحام، صلوا باللیل والناس نیام. یا ایھا الناس افشوا السلام، او لوگو جدو ایک دوسرے نو ملے ہو تو السلام علیکم کیا کرو. ایک دوسرے نو ملو السلام علیکم کیا کرو. فرمایا تسی ایک دوسرے نو السلام علیکم کہو گے تے اللہ تعالیٰ تواڈے دلاں دے اندر محبت پیدا کر دیں گے. اللہ تواڈے دلاں چ الفت پیدا کرن گے، تواڈے دلاں دا ٹیڑھ پن اللہ اپنی رحمت دے نال دور فرما دیں گے. فرمایا افشوا السلام، سلام نو زیادہ کیا کرو. صحابہ نے یہ بات سنی تے دیکھو سیرت اتے عمل کرن دا کنا شوق ہے. 2 صحابی اکٹھے جا رہے ہیں، رستے دے اندر درخت آیا، ایک درخت اس پاسے ہو گیا تے دوسرا اس پاسے ہو گیا تے جدوں آپس سے ملتے ہیں تے دونوں دی کوشش یہ ہے کہ سب تو پہلے سلام میں کہہ دیواں. اے دیکھ لو، یا ایھا الناس افشوا السلام اطعموا الطعام، تے فرمایا اللہ دی رضا واسطے ایک دوسرے نو کھانا کھلایا کرو.
اللہ دی رضا واسطے ایک دوسرے نو کھانا کھلایا کرو. وصل الارحام تے فرمایا رشتہ داریاں نو جوڑیا کرو, توڑیا نہ کرو, رشتہ داری نو جوڑیا کرو. فرمایا تو رشتہ داری نو جوڑ, میں تینوں اپنی ذات دے نال جوڑ دوں گا. جے تو رشتہ داری نو توڑیا تے فرمایا مینوں اپنی ذات دی قسم کہ میں تینوں توڑ کے رکھ دوں گا. وصل الارحام رشتہ داری نو جوڑو. اے اللہ دے نبی دی سیرت ہے, رشتہ داری نو جوڑو. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں تے تہمت لگی. واقعہ سنیا, میں تفصیل چ نہیں جاندا, اشارتاً بیان کرنا. تے اس تہمت دے اندر حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دا عزیز حضرت مصطاح بھی شامل ہے. تے صدیق اکبر انہوں خرچہ دیا کر دے. جدوں پتہ چلیا کہ جو میری بیٹی تے قیامت بیتی ہے اس دے اندر اس دا بھی ہاتھ ہے, تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے تیرا خرچہ بند. آخر انسان سن, دل چاہندی ہے نا, تے ساڑے دلن چ بھی آؤندی ہے, تیرا خرچہ بند. تے جدوں اے پتہ لگا اللہ دے پیارے رسول نے فرمایا صدیق ہے کی میری سیرت ہے نہیں کہ اگر کوئی رشتہ دار تینوں بدنام کردا ہے, تینوں تکلیف پہنچاؤندا ہے, تو اس کو بدلہ لے. میری سیرت تو اے ہے کہ اس نے تو اللہ واسطے معاف کردا ہے, اینو معاف کر دے. اے میری سیرت ہے. فرمایا وصل الارحام کی کرو, رشتہ داری نو جوڑو, توڑو نا. تے ساڈا کی حال ہے, آج تو 4 سال یا 5 سال پہلے دی گل ہے, سرگودے گیا میں تے او میں نو دسن لگے جی آج تو 4 دن پہلے جدو میں گیا نا, او میرے جان تو 4 دن پہلے دا واقعہ انہاں سنایا. 2 سگے پائی, ایک چھوٹا ایک بڑا. بڑا پائی سعودیہ تے چھوٹا پائی تھے پیچھے کرچ. دونوں پائیاں دی فون تے آپس تے تکرار ہو گئی. تے چھوٹے پائی نو اینا غصہ آیا, 2 چھوٹے چھوٹے بچے, ایک 8 سال دا ایک 6 سال دا, تے اپنی پرجائی نو کہنے لگا کہ باجی انہاں نو تیار کر دے, میں سیر واسطے لے کے جانا. چاچے دے نال انہیں بھیجتے. 5 میل پرانے اتھوں دور نہر سی, گرمیاں دے دن انہاں نو نال لے کے گیا ہے. ہن سفر زیادہ سی, جے بچیاں رونا تے کدی انہاں نو پیدل چلاونا تے کدی اپنے کندھیاں تے چک لینا. تے اتھے جا کے نا غوطے دے دے کے نہر چ جا کے تے انہاں نو ڈوب کے تے روڑ دیتا. جی کیوں کہ انہاں دے باپ دے نال میری تقرار ہوئی ہے, انہاں دے باپ نے میری بات نہیں منی. ساڈا تے اے حال ہے. لیکن جنہاں نے اسلام نو سمجھیا سی, نبی دی سیرت تے عمل کیتا سی, انہاں دا حال کی ہے کہ موت سامنے نظر آ رہی ہے, آخری سان تے وہ کہندا ہے ہائے پانی, تے پانی دا پیالہ پیش کیتا گیا. تے نال والا زخمی کہندا ہے کہ ہائے پانی, پانی دی مینوں ضرورت ہے. اونے پانی نہیں پیتا, کہنے لگا میرے نالوں میرے بھائی نو زیادہ ضرورت ہے, انہوں دے دو. او صحابی پیالہ ہاتھ وچ ہے, پانی اس دی طرف لے کے گیا. جب اس دے قریب پہنچیا تو تیسرے دی آواز آئی کہ مینوں پانی دی ضرورت ہے. انہیں بھی پانی پین تو انکار کر دیتا, کہنے لگا کہ پانی دی میرے نالوں زیادہ میرے بھائی نو ضرورت ہے. خونی رشتہ داری نہیں, رشتہ داری ہے تو کس چیز دی؟ اشہد اللہ الہ
الا اللہ اشہد ان محمدن عبدہ ورسولہ. وہ صحابی کہندا ہے میں جتھے چلیا سا اوتھے دوبارہ واپس آ گیا, پانی کسے نہیں پیتا تے پیالہ میرے ہاتھ وچ, تے جے پہلے کول آیا پہلا بھی شہید ہو گیا, باری باری میں سب کول گیا تے سارے میرے دوبارہ جاندے نو شہید ہو چکے سے. یہ ہے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. اپنی ضرورت جنی بھی ہوئے لیکن اپنے نالوں اپنے دوسرے مسلمان بھائی دی ضرورت نو ترجیح دیندے نے. اے ہے دے اللہ دے نبی دی سیرت. فرمایا کہ تیسرا کام یہ ہے وصل الارحام, اپنی رشتہ داری نو ملاؤ, رشتہ داری نو توڑو. تو پھر فرمایا چوتھا کام یہ ہے صلو باللیل والناس نیام, صلو باللیل والناس نیام. لوگ ستے ہون تے تو اپنے رب دے سامنے اٹھ کے روندا ہوویں, اللہ تینو توفیق عطا فرما دے. تے جڑے لوگ روندے سن تے پھر او جو زبانوں کہندے سن اللہ. امام ذہبی رحمت اللہ علیہ, حوالہ نوٹ کر لو, کتاب الکبائر, فصل ہے فی حق الیتیم. اس اندر ایک واقعہ لے آؤں دے کہ کوفے دے قریب ایک دیہات سی, اتھے ایک سیدہ عورت آباد. اس کا صرف خامن سہارا وہ فوت ہو گیا. عورت نوجوان, خوبصورت بھی ہے اور خوبصورت بھی ہے. جڑے پنڈ دے چودھری سن انہاں دے دل دے اندر کھوٹ آ گیا. عورت نو برائی دی طرف مائل کرن دی کوشش کیتی, لیکن اس دل دے اندر ایمان دی دولت موجود ہے, اللہ دا ڈر موجود ہے. تے جے انسان دے دل چ اللہ دا ڈر ہوئے تے پھر برائی دے قریب نہیں جاندا. تے برائی انسان کدوں کردا ہے کہ جدوں ایندے چ اللہ دا ڈر مکدا ہے. اے دیکھ لو اے ویڈیو بندی پئی ہے نا, تے مینوں پتہ ہے کہ میرے جان تو بعد میرے جان تو بعد اس چوک دے اندر یہ سنائی جائے گی, میریاں حرکات لوگاں نو دکھائیاں جان گیاں. تے ایمان نال دسو میں کوئی زبان چو ایسا کلمہ کڈاں گا کہ جڑا میری بدنامی دا باعث بنے؟ کوئی ایسا کام کراں گا کہ جس دی وجہ نال مینوں پچھتاونا پوے؟ اس کیمرے دا سانو اینا ڈر. تے اے او کیمرہ ہے جڑا بندے دا محتاج ہے, بتی دا محتاج ہے, تار دا محتاج ہے, کیسٹ دا محتاج ہے, بیٹری دا محتاج ہے. تے ایک او کیمرہ ہے کہ جیڑا اللہ تعالیٰ نے ساڑے نال ہمیشہ واسطے فٹ کر چھڑیا ہے. او نہ بتی دا محتاج, نہ کسے کیس دا محتاج, نہ کسے تار دا محتاج, نہ روشنی دا محتاج. جے دن ہے تو پھر بھی وہ تواڈے نال, رات ہے تو پھر بھی تواڈے نال, ستے جے تے پھر بھی تواڈے نال, جے جاگ دے جے تے پھر بھی تواڈے نال, جے ہوا چ تسی اڑ رہے جے تے وہ پھر بھی تواڈے نال. اس کیمرے دا نام کیا ہے؟ زمین اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها. او دوستو عزیزو اگے ایمان دی گل سن رہے سو نا حضرت کولوں, انہوں نے برائی دی دعوت دیتی, اس عورت نے انکار کیتا. تے جدوں انکار کیتا تے چودھری وٹر گئے. جدوں انسان کو قوت آ جائے, مال آ جائے, اختیار آ جائے, تے پھر کوئی ورلا وانجا اللہ دا نیک بندہ ہے کہ جن دا دماغ ٹھیک رہے. تے جے اختیار اور مال دے ہوندیاں انسان دا دماغ ٹھیک رہے, میں نہیں کہندا, میرے سونے نبی نے فرمایا ہے کہ اللہ تعالیٰ اس چودھری نو
قیامت والے دن اپنے عرش دے سائے تھلے جگہ عطا فرمان گے. وہ نہ منے کہنے لگے جے انہیں ساڑی گل نہ منی تے ساڑی چودھر کا دی ہے. بڑا انہوں مجبور کیتا, وہ منت سماجت کر دی ہے. اے جدو نہ منے وہ کہنے لگی اللہ دے بندے آؤ میرا آخری فیصلہ سن لو, جے میں اپنا ایمان بچا لیا تھے اللہ دی قسم اے سودا مہنگا نہیں, میں سب کچھ بچا لیا. کہیں دیا میں اپنے نانے دی چادر نو داغ نہیں لاؤنا. تے او کہنے لگے جے نانے دی چادر نو داغ نہیں نہ لاؤنا تے پھر تو ایتھے رہ نہیں سکتی. تے اے بھی گل یاد رکھی ہے تو خالی ہاتھ تو جانا, جو ہے وہ ساڈا ہے. اے کہنے لگی جے دنیا قربان کر کے میرا ایمان بچ جائے تے اللہ دی قسم سب کچھ بچ گیا ہے, سودا مہنگا نہیں. انہوں نے دیس نکالا دیتا ہے. اے اللہ دی بندی جا رہی ہے 2 بیٹیاں نال, کوئی پتہ نہیں میں کتھے جانا ہے. دعا کریا کرو اللہ کسے نو آزمائش کے اندر مبتلا نہ فرمائے. جا رہی ہے, شام ہوئی, ایک پنڈ دے قریب تو گزری, خیال آیا کہ رات ہو گئی تے میں ایتھے رات بسر کر لیں. پنڈ دے اندر گئی, ایک دروازہ کھٹکھٹایا, وہ تو سونا نوجوان نکلے. کہنا بی بی دس کی گل ہے. یہ کہنے لگی اللہ دے بندے میں سید زادی ہیں, مہمان ہاں, مسلمان ہاں. تے جدوں نے لفظ مسلمان سنیا تے اس نوجوان دی نظر چک گئی. اندر گیا, اندر جا کے تے اپنی بیوی نو کہندا ہے کہ باہر جا کے ایک عورت آئی ہے, اس دی بات سن, وہ کی کہندی ہے. وہ کہنے لگی تسی گئے سو واپس کیوں آ گئے. کہنے لگا کہ انہیں مینوں کیا ہے کہ میں مسلمان ہاں تو میں واپس آ گیا, کیونکہ مسلمان عورتاں غیر مرداں دے نال زیادہ گل نہیں کردی. وہ آئی, اس عورت نو اپنے گھر لے گئی, اس دی بات سنی, خدمت کیتی, الگ کمرہ دے دیتا, ٹھہرایا. کہنے لگی ہنے تھے تو آرام کر, تیری طرف کوئی نہیں آندا, صبح ہوئے گی پھر دیکھیں گے. تے نال کہیں دیا کہ ایک بات میری سن لا, او میں تینوں دسنا ضروری سمجھ نہیں آ. تو مسلمان ہے, میں مسلمان نہیں, میں اگ دی پجاری ہاں, اگ دی پوجا کرنے والی ہاں. اس عورت دیاں چیخاں نکل گئیاں کہ یا اللہ کلمہ پڑھن والے کڈیا تے اگ دے پجاریاں نے مینوں سب بڑیا کی. اے بیچاری مجبور ہے, ہن کرے کی. اے سو گئی بڑی پریشان. تے جدوں گھر دی مالکن واپس آئی نا, اس دا خاوند کہندا ہے کہ اج اسی سونا نہیں, اس عورت دی راکھی کرنی آ. اے کیا ہے کہ میں مسلمان ہاں, اسی یہ دیکھنا ہے اے مسلمان ہے یا اپنے دعوے دے اندر جھوٹی ہے. وہ کہنے لگی بھی سانو کی پتہ لگے گا. وہ کہنے لگا کہ میں تانوں مسلماناں دیاں علامتاں دسنا ہاں, اگر وہ علامتاں پائیاں گئیاں تے اے سچی مسلمان, جے علامتاں نہ پائیاں گئیاں تے اے اپنے دعوے دے اندر اس اگ دے پجاری نے. اس نوجوان نے کیا کہ آج رات اسی یہ دیکھنا ہے کہ اے پچھلی رات سوندی ہے یا اپنے رب دے سامنے اٹھ کے روندی ہے. جے اے رب دے سامنے اٹھ کے روئی تے پکی مسلمان, تے جے ستی رہی تے مسلمان. علامت کنے دسی؟ اگ دے پجاری, اگ دے پجاری نے. آؤ قرآن کو پوچھو, فرمایا الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار. مسلمان کون ہیں؟ الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار. الصابرین جے مصیبت آ جائے تے صبر کر دینا, والصادقین حالات جیسے بھی ہو جان حق تو نہیں ہٹ دے, والمنفقین تے جے میں مال دیتا ہے تے میرے رستے اندر خرچ کر دینا, والمستغفرین بالاسحار لوگ ستے ہوندے نے تے اے رات نو اٹھ کے میرے سامنے روندے نے. اے دیکھتا اے ہن راکھی کر رہے نے, اے بیچاری ستی ہے, کوئی پتہ نہیں کہ میری رکھوالی ہو رہی ہے.
جدوں رات دا پچھلا وقت ہویا اے بیدار ہوندی آ اپنیاں بیٹیاں نو کہندی ہے بیٹا اٹھو سون دا ویلا ختم ہویا رب دے سامنے رون دا ویلا شروع ہو گیا ہے وضو کیتا ماں درمیان چ کھڑی ہو گئی دونوں بیٹیاں دونوں طرف قرآن مجید دی تلاوت شروع ہو گئی رات دا پچھلا وقت ہے وہ دوست عزیزا کوشش کریا کر اللہ تینوں توفیق عطا فرمائے تو رات دے وقت قرآن پڑھدا ہوئے فرشتے صفحہ بن کے تیرے تلاوت سن دے رات دا پچھلا وقت اے اللہ دی بندی قرآن مجید دی تلاوت کر رہی اے آواز قرآن مجید دی تلاوت دی عورت دے کلنا چھپئی اس مرد دے کلنا چھپئی او مرد اپنی بیوی نو کہندا ہے دیکھ مینوں اس طرح محسوس ہوندا ہے کہ جس طرح قرآن مجید آسمان تو ہن نازل ہو رہا ہے تلاوت ختم ہو گئی نماز تو فارغ ہوئی اللہ دے سامنے ہاتھ اٹھاؤں دیا کہ یا اللہ انہوں نے کڈیا تو انہوں نے رکھیا انہوں نے سامیا تو یا اللہ تو انہوں نے چہرے بڑے سونے دیتے نے تیہ جے سونے چہرے جہنم دی آگ وچ سڑ دے چنگے نہیں لگ دے یا اللہ اپنی رحمت نالے انہوں نے جہنم دی آگ تو آزادی عطا فرما دے رو رہی ہے اے نوجوان کہندا میں تینوں آکھیا سی نا جے مسلمان ہوئی تے پچھلی رات اٹھ کے اپنے رب دے سامنے روئے گی تے دیکھ رو بھی اپنے واسطے نہیں رو بھی ساڑے واسطے رہی ہے دعا ختم ہوئی ادھر دعا ختم ہوئی تے اے جوڑا زبانوں پکاردا ہے اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمدن عبدہ و رسولہ او دوست عزیزو جدوں تو راتاں نوں اٹھ کے روندا سے نا تے تیری سادہ قرآن مجید دی تلاوت سن کے تے لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو جایا کر دے سے تے جدوں تو قرآن مجید پڑھ دا سے تے آج جتھے قرآن مجید جس وقت پڑھا جاندہ سی تے اس وقت کراں تو ٹی وی دی آواز آ رہی ہے آج تو 25-30 سال 35 سال پہلے چلے جاؤ تے زور تو بعد یا اثر تو بعد نکلنا نا تے کراں چو عورتاں دے قرآن مجید پڑھن دی آواز ہونی ہے اس طرح تے ہن نور جاندی تے ہوندی ہے نور جاندی تے ہوندی تے لیکن وہ بھی گل چنگی کہہ گئی کہ پتر ہٹاں تو نہیں لب دے تو لب دی پھریں بازار کڑے میرا خیال ہے کہ شاید وہ بھی ساڑھا ہی محکمہ سی تو برحال میں دس سے رہا سا کہ اللہ دے نبی نے فرمایا صلو باللیل والناس نیام تدخل الجنت بسلام فرمایا 4 کم تسیں کر لا تدخل الجنت بسلام تو بغیر حساب دے جنت اللہ تو انہوں داخل فرما دیں گے اے ہے جو میرے سونے نبی دی سیرت وہ دوست اور عزیزو ذرا غور کرو اللہ فرماؤں نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میں اپنے نبی دی زندگی نو تواڈے واسطے نمونہ بنا دیتا ہے تواڈی نجات تا ہونی ہے جے میرے نبی دی سیرت تے چلو گے جے سیرت تے نہ چلے تے تواڈی نجات نہیں ہونی قرآن اٹھا کے دیکھ لو نوح علیہ السلام نبی نے انہاں دا بیٹا انہاں دی اکھاں دے سامنے انہاں دیاں اکھاں دے سامنے کھڑا ہے پانی دیاں موجاں آئیاں تے نوح علیہ السلام اپنے بیٹے نو کہندے نے کہ اے میرے بیٹا یا بنیا ارکب معنا آ ہن بھی میری سیرت من کے میرا حکم من کے میری اطاعت کر کے ارکب معنا تے میری کشتی دے اندر سوار ہو جا تے اللہ دے عذاب تو بچ جائیں گا تے او بیٹے نے کی جواب دیتا بیٹا کہندا ہے ابا جی مینوں تواڈی سیرت دی کوئی لوڑ نہیں ساوی الی جبل یاسمنی من الماء اے سامنے پہاڑ ہے بہت وڈا ساوی الی جبل تے میں اس پہاڑ تے چڑھ کے پانی تو بچ جاواں گا
تے نوح علیہ السلام کہندے نے بیٹا اے تینوں غلطی لگی آ، اج صرف انہیں بچنا ہے کہ جن نے میری سیرت اتے عمل کیتا تے جن نے سیرت نو چھڑ دیتا انہوں اللہ نے نہیں چھڑنا، اے اللہ نے میرے نال وعدہ کیتا ہے۔ تے او پھر کہندا ہے یا سمونی من الماء، یا سمونی من الماء، اے پہاڑ تے چڑھ جاواں گا تے پہاڑ مینوں بچا لے گا، اے پہاڑ مینوں بچا لے گا۔ تے نوح علیہ السلام کہندے نے لا آثم اليوم من امر اللہ الا من رحم، او میرے پترا اج اے تیرا خیال غلط ہے، اج صرف انہیں بچنا ہے کہ جن نے میری سیرت تے عمل کیتا تے اللہ نے اس تے رحم فرما دیتا۔ بیٹا انکار کردا ہے، باپ بلا رہا ہے سمجھا رہا ہے، بیٹا انکار کردا ہے تے اللہ تعالیٰ نو غصہ آیا تو اللہ تعالیٰ فرماؤندے نے وحال بینہم الموج فکان من المغرقین، حال بینہم الموج، اے دونوں باپ بیٹا گفتگو کر رہے سن، باپ سمجھا رہا سی، باپ اپنی سیرت دی طرف بلا رہا سی تے بیٹا بار بار انکار کر رہا سی تے فرمایا وحال بینہم الموج، تے میں پانی دیا موجاں بھیج کے فکان من ال، میں انہوں پانی دے اندر باپ دے سامنے ڈوب دیتا۔ او دوست اور عزیزو، اے دنیاوی حسب نسب مال اے کسے کم نہیں آنا، جے کم آنا ہے تے نبی دی سیرت نہیں کم ہونا۔ آؤ پھر نبی دی سیرت اتے عمل کر لا، سب نو چھڑ کے سونے دے پیچھے لگ جاؤ تے انشاءاللہ دو جہانج بیڑے پار ہو جان گے۔ سب نو چھڑ دے گا، اسی کیوں کہنے ہیں کہ سب نو چھڑ دے گا تے صرف ایک سونے نو پھڑ لو، اے ساڑا دعویٰ ہے۔ اسی کیوں کہنے ہاں ایسی بھی ایک وجہ ہے، ہر ایک دی بات کے اندر غلطی دا امکان ہے، اگر غلطی دا امکان نہیں نہ اللہ دے قرآن دے وچ آتے نہ سونے دے فرمان دے وچ ہے، یہ دو چیزاں غلطی تو پاک ہیں۔ اس بات سے اسی تو اس طرف بلاؤنے ہیں۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ میرے سر دے تاج نے، امام مالک میری آنکھاں دے تارے نے، امام شافی میرے دل دا سکون ہے، اور امام احمد بن حنبل میرے جسم دا خون ہے۔ نہ خون دا انکار کیتا جا سکتا ہے، نہ سکون دا انکار کیتا جا سکتا ہے، نہ نور دا انکار کیتا جا سکتا ہے، نہ تاج دا انکار کیتا جا سکتا ہے۔ لیکن انہاں دی بات حرف آخر نہیں، اگر بات حرف آخر ہے تو او میرے پیارے کملی والے دی بات حرف آخر ہے۔ کیوں؟ امام مالک دی بات دے اندر غلطی دا امکان موجود ہے، امام احمد دی بات دے اندر غلطی دا امکان موجود ہے، امام ابو حنیفہ رحمہ اللہ دی بات دے اندر غلطی دا امکان موجود ہے، امام شافی دی بات دے اندر غلطی دا امکان موجود ہے، جبریل دی بات دے اندر غلطی دا امکان موجود ہے، صدیق دی بات دے اندر غلطی دا امکان موجود ہے۔ لیکن اگر غلطی دا امکان موجود نہیں تو میرے سونے مصطفیٰ دی بات دے اندر غلطی دا امکان نہیں۔ اس واسطے اسی توانو ادھر بلاؤ نے، آؤ سب نو چھڑ کے رسول اللہ دی طرف آ جاؤ۔ آؤ میں تو ایک مثال بھی دے دواں، مثال دے نال سمجھاواں۔ اے محرم جا رہے ہیں، ہن نماز پڑھی دے نا عشاء دی اللہ دے حکم نال، تے کی کس طرح شروع کیتی تھی؟ اللہ ہو، ٹھیک ہے، سمجھ گئے؟ تے کئیاں نے اس طرح ہی ہے نا، جے غلط کہاں تے مینوں فوراً ٹوک دینا، تے جو بیان کرنا ہاں حوالے دی ضرورت ہوئے تے میں حاضر ہاں، حوالہ میری ذمہ داری آ کہ میں تمہیں حوالہ دے کے جانا۔ نماز شروع کیتی اللہ ہو، اتھے اللہ واسطے کسی دے تنقید نہیں، کسی دل آزاری نہیں، میں نے تواڈے ایمان دا فکر ہے، تواڈیاں نمازاں دا فکر ہے، تواڈے اعمال دا فکر ہے، تواڈی عبادت دا فکر ہے۔ کسی نے ایتھے، کسی نے ایتھے، کسی نے ایتھے، کسی نے ایتھے، کسی نے
ایمان نال دسنا دوسرے دلیلاں نوں تسی چھڈو آخر پنڈاں جھگڑا ہو جاتا ہے نا دو بندے لڑتے ہیں ایک ماڑا تے ایک تگڑا تے ماڑا پھر معافی منگدا ہے نا تگڑے کولوں کہندا یار مینوں معاف کر دے تے جے وہ اس طرح آکھے مینوں معاف کر دے گا ایمان نال دس وہ آکھے گا کملیاں نالے آکڑنا تے نالے معافی مانگنا ہے تے جے وہ آکھے کہ مینوں معاف کر دے تے پھر وہ کر دے گا تجربہ کر کے دے جے تانوں ملے معافی ایتھے ہاتھ رکھیں تے پھر مینوں تسی دس دینا کہہ دینا آپ جی تسی غلط کیا سی تے جے معافی دی جگہ تے کچھ ہور ملے تے پھر کم از کم میری گل تے غور تے کرنا نا تجربہ تے کر کے دیکھو کہ ایتھے ہاتھ رکھے معافی ملدی ہے یار مینوں معاف کر دے تے جے ہاتھ ہون گے نا ایتھے وہ کہے گا میں معاف نہیں کرنا تھی کہو گے یار معاف کر دے تو کہے گا تم بڑا ٹیٹھیاں جا میں تینوں معاف ہے معافی کتنے ملتی ہے ایتھے سینے تے جے ایتھے رکھیے تے ایتھے جتیاں پیندیاں یہ دنیا دا اصول ہے بندہ منگدا ہے ہاتھ ایتھے رکھیاں بندہ بندے کولوں تے مسلمانہ تینوں کی ہو گیا کہ تم اپنے رب نو اوتھے ہاتھ رکھ کے مناونا ہے کہ جتھے ہاتھ رکھ کے بندہ بندے کولوں نہیں منگدا اوتھے ہاتھ رکھ کے تم اپنے رب نو منا رہے ہیں میرے نبی نے فرمایا ہاتھ ایتھے بن کادے واسطے ایتھے اے دلیا تے اے اشارہ ہے کہ یا اللہ اے 5 فٹے وجود تے میرا قبضہ سی اینو میں تیرے دربار دے اندر لیا کے کھڑا کر دیتا ہے تے یا اللہ اے جو اندے ویچے ہے نا اندے تے میرا کوئی اختیار نہیں اس تے تیرا اختیار ہے یا اللہ ہن اپنی رحمت نال اس نو بھی ٹھیک کر دے اے جے تھے ہاتھ بناون دی حکمت ہاتھ بن لے تے پھر سبحانک اللہ پڑھی یا اللہم باعد بینی تے اس تو بعد کی پڑھنا ہے ہاں الحمدللہ نہیں ہونا ٹھیک دسے اعوذ باللہ اللہ واسطے ذرا مسئلہ سمجھو امام مالک رحمت اللہ علیہ بہت بڑے امام جڑا انہاں دی توہین کرے اسی انہوں مسلمان نہیں سمجھدے امام مالک رحمت اللہ علیہ کو کسی نے مسئلہ پوچھے حضرت اے جڑا اسی سنا تو بعد اعوذ باللہ پڑھنے ہیں ان دا کی حکم ہے یہ جائز ہے کہ ناجائز ہے امام مالک رحمت اللہ علیہ کہنے لگے اعوذ باللہ نہ پڑھیا کرو اعوذ باللہ پڑھنا مکروہ ہے مکروہ دا منع کہ اعوذ باللہ نہ پڑھیا کرو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کو کسی نے پوچھا کہ حضرت تسی دسو تو امام صاحب کہنے لگے کہ پہلی رکعت دے اندر صلاۃ تو بعد اعوذ باللہ ہولی آواز نال پڑھیا کرو ہوری آواز نال اعوذ باللہ پڑھنا اے اللہ دے نبی دی سنت ہے کنے کہا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے تے پوچھن والا کہندا حضرت دلیل تے امام صاحب کہندے نے کہ ہاں بھائی حضرت جابر رضی اللہ تعالی عنہ نے یہ بات دسی ہے کنے دسی ہے نال حدیث رسول پیش کی بطور دلیل تو دوستو عزیزو بات مسئلہ ایک تے جواب کنے نے دونوں بھی چون ایک ہی ٹھیک ہے نا یعنی بات مسئلہ ایک جواب ہے امام مالک منع کر رہے ہیں اور امام ابو حنیفہ اس بات دا حکم دے رہے ہیں آؤ دوستو عزیزو اے سانو شرف حاصل ہے جے بات ہووے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی سنت دے مطابق رسول اللہ دی سیرت دے مطابق اسی امام ابو حنیفہ رحمہ اللہ دی بات اتے عمل کرنے ہاں آپ دی بات مننے ہاں دوسرے سارے ائمہ دی بات نو اسی ٹھکرا دینے ہیں یہ سانو شرف حاصل ہے کیوں اس واسطے کہ اللہ دے نبی دی بات دے اندر کسی غلطی دا امکان ہے یہ تھے امام مالک رحمہ اللہ ٹھوکر لگی ہے اس واسطے دوست اور عزیز ہو یہ کسی امام دی توہین ہے نہیں غلطی دا امکان موجود ہے اسی طرح پیچھے سوال گیا ہے
تے کسی نے پوچھا جی شوال دے 6 روزے دونوں امام کہنے لگے کہ نہ رکھیا کرو مکروہ نے، یہ تھے دونوں غلطی لگ گئی۔ اس واسطے حرف آخر امامہ دی بات نہیں، حرف آخر کن دی بات ہے؟ اللہ دے پیارے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات حرف آخر ہے۔ آپ دی بات دے اندر غلطی دا امکان نہیں۔ تے جے اسی اتھے ضد کر بئیے ضد ہن مینوں ایمان نال دسنا مجھ دے کنے تھان ہوندے نے؟ 4۔ عقل مند بندہ کیڑا ہے جڑا چون چوئے چون چو دودھ کڈے تے پھر رڑکے انہوں تے جو رڑکے گا تے مکھن کڑ لے گا تے لسی اس طرح ہی ہے تے اے بندے دی عقل ہے؟ جی نہیں، میں مالکی ہوں اس لیے 1 تھن کا دودھ نکالوں گا، میں شافی ہوں 1 تھن کا دودھ نکالوں گا، 1 کا نہیں، یہ کوئی عقل مندی نہیں۔ او دوست عزیزو مینوں تواڈے ایمان دا فکر ہے، مینوں تواڈے عقیدے دا فکر ہے۔ آؤ کن کھول کے سن لو، جس طرح اللہ دے رسول دی ذات سب تو اعلیٰ ہے اسی طرح آپ دا فرمان بھی سب تو اعلیٰ ہے۔ جس طرح آپ دی ذات دے مقابلے دے اندر کوئی ذات نہیں ٹھہر سکتی، اسی ہی طرح رسول اللہ دے فرمان دے مقابلے کسی دا فرمان نہیں ٹھہر سکتا۔ اے ہے ساڈا مسلک۔ تے جے اسی اللہ دے رسول دا فرمان نہ منیے تے آسے پاسے دیکھیے تے پھر مینوں پوچھن دا حق حاصل ہے نا، آخر اس دی وجہ کی ہے کہ تساں کیڑا نقص نبی دے وچ ڈٹھا نسبت نبیوں توڑی، تساں کیڑا نقص نبی دے وچ ڈٹھا نسبت نبیوں توڑی، توڑ نسبت مدینے والوں تے غیراں تے ول جوڑی۔ او دوست عزیزو پھر اے ذرا جواب لے کے اللہ دے دربار چ پیش ہونا، اوتھے تے اے حال ہوئے گا کہ ایک پاسے ظالم ہوں گے اور دوسرے پاسے اللہ دے رسول ہوں گے، تے اللہ دے رسول دیکھ کے فرماؤں گے کہ وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا، وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ تو کیا ترجمہ ہے؟ کہے گا رسول کی کہے گا؟ روز قیامت کہسن حضرت یا رب قوم جو میری، این آیتان دا ترجمہ ہے۔ وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا، روز قیامت کہسن حضرت یا رب قوم جو میری، چھوڑیا انا قرآن دراڈا خاص کلام جو تیری، نہ اس نال ایمان لے آئے نہ کچھ عمل کمایا، اے کڑ میری امت وچوں بندے بار خدایا۔ آج اینا دی نسبت یا رب میں حکم سناندا، نہ اے میری امت وچوں تے نہ میں نبی اینا دا، جے میری امت ہندے عمل نیک کماندے، دور کرو اج میرے کولوں ٹولے بدعتیاں دے۔ اللہ دے رسول فرمائیں گے وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا، تے اللہ فرماؤندے نے ومن یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی ونصلہ۔ واسطے جا رہے ہیں، اسی واسطے رسول اللہ نے فرمایا اگر کوئی مسلمان بیمار ہے تے دوسرا مسلمان پائی اس دی تیمارداری واسطے اپنے گھروں اپنا پہلا قدم باہر رکھدا ہے، تو فرمایا کہ اللہ تعالی 70,000 فرشتے دی ڈیوٹی لگا دیندے نے کہ جب تک اے میرا بندہ اس دی خبر لے کے واپس اپنے گھر نہیں نہ آ جاندہ تے تسی اندے واسطے بخشش دی دعا کر دے رہنا۔ یعنی 70,000 فرشتہ۔ پھر اتھے ہی بس نہیں، فرمایا پھر میں فرشتیاں نو حکم دینا ہاں کہ اندے واسطے جنت ایک بغیچہ لا دو۔ دیکھو کنا اجر ہے اللہ دی رضا واسطے، اگر تہاڈا ایک قدم اٹھیا ہے اس قدم دے بدلے دے اندر اللہ تعالیٰ کو 70,000 فرشتہ تہاڈی بخشش واسطے دعا کر رہے۔ اس واسطے دوست عزیزو اگر سیرت نو منو گے
رسول اللہ دی سیرت اتے عمل کرو گے، آپ دے حکم نو منو گے تے پھر نجات ہونی آ، تے جے آپ دے حکم نو نہ منیا تے اللہ دی قسم نجات نہیں ہونی۔ میں اپنی طرفوں نہیں کہہ رہا، اللہ نے قرآن دے اندر بار بار اے مسئلہ واضح کیتا ہے۔ جاؤ 28 سپارہ، 28 سپارے دی آخری صورت، آخری صورت دا آخری رکوع دیاں آخری آیتاں پڑھ کے دیکھ لو۔ اللہ تعالیٰ فرماؤں نے کہ ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين۔ اے میرے پیارے نبی، انہاں نو میرے نوح تے لوط نبی دیاں بیویاں دا قصہ سنا دے۔ وہ مفسرین نے لکھیا ہے، اگر اس روایت دے اندر ضعف ہے تھوڑا جہا، لیکن چونکہ حکم کوئی نہیں ثابت ہوندا فضائل چیا تے ضعیف حدیث بیان کرنے واسطے ضروری ہوندا ہے کہ جدوں کرنیاں فضائل دے اندر تے نال ضعف بیان بھی لکھیا ہے کہ جدوں نوح اور لوط دیاں بیویاں آن گیاں اللہ تعالیٰ فرماؤں گے جنت دے دروازے بند کر دے، وہ دروازے بند ہو گئے، سب تے کپ کپی تاری ہے۔ وجہ کیا ہے کہ آج اللہ تعالیٰ دی ذات انہیں جلال دے اندر آ گئی، جہنم تے دروازے کھلے نے، ادھر دو عورتاں زنجیران دے اندر جکڑ کے لے آئیاں جا رہی ہیں، اور اللہ فرما رہے ہیں کہ فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخل النار، انہوں جہنم تے سٹو۔ یا اللہ یہ کیا ماجرا ہے، یہ نوح نبی کی بیوی اور لوط نبی کی بیوی، تو اللہ کہتے ہیں کہ ٹھیک ہے میرے انبیاء کی بیویاں تو ہیں، لیکن انہوں نے فلم یغنیا عنہما من اللہ فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا، انہوں نے میرے نبی کی سیرت کو نہیں مانا۔ یہاں دنیاوی رشتے کام نہیں آئیں گے، یہاں کام آئے گا تو سیرت کا رشتہ آج کام آئے گا۔ اس تو بعد فرمایا کہ وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ نَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ ادھر ہونے ایک عورت آ رہی ہے، اس وقت جہنم دے دروازے بند کر دیتے گئے، جنت دے 8 دروازے کھول دیتے گئے، سارے لوگ حیران ہیں کہ ایک کیڑی خوش نصیب آ رہی ہے، ایک کیڑی خوش نصیب آ رہی ہے۔ تے فرشتے بڑی تکریم دے نال اس عورت نو لے آئے۔ اے عورت کون ہے؟ اے عورت ہے فرعون دی بیوی آسیہ، فرعون دی بیوی آسیہ، اے فرعون دی بیوی آسیہ ہے۔ اے کیڑی آسیہ، اے کیڑی آسیہ؟ امام راضی رحمہ اللہ لکھتے ہیں کہ اے آسیہ دا جسم اینا نرم و نازک ہے کہ ایک دن اے ستی سی فرعون کو لیٹیا ہویا ہے، تے آسیہ دی طبیعت بڑی بے چین، کدی ادھر پاسے مار دیا کدی ادھر پاسے مار دیے، تے فرعون پوچھتا ہے آسیہ تینوں کی ہویا؟ تے آسیہ کہندی ہے کوئی بستر اتے چیز آ مینوں بے چین کر رہی ہے۔ تے آسیہ نو جدوں اٹھا کے بستر دیکھا گیا تے گلاب دیاں پتیاں نکلیاں، گلاب دیاں پتیاں۔ او اینا نرم و نازک جسم کہ ایک وقت او ہے کہ گلاب دیاں پتیاں ہے جسم برداشت نہیں کردا، تے ایک وقت او آیا کہ جدوں نبی موسیٰ دی سیرت تے عمل کیتا، جدوں نبی موسیٰ دی سیرت تے عمل کر لیا، نبی موسیٰ دی سنت نو اپنے سینے دے نال لگا لیا، تے ہن فرعون اپنے سامنے لٹوا کے تے میکھاں ٹھکوا رہا ہے، جسم دے اندر میکھاں ٹھوکیاں جا رہی ہیں۔ تے آسیہ کہندی ہے نجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین، یا اللہ میرا وجود جواب دے گیا، نجنی یا اللہ مینوں اپنی رحمت نال انہاں دے ظلماں تو نجات عطا فرما دے۔ او دوست عزیزو، کیا وجہ ہے
کہ نوح اور لوط نبی دیاں بیویاں جہنم جا رہی نے، تو او فرعون جن نے دعویٰ کیتا سی انا ربکم الاعلی، انا ربکم الاعلی، میں سب تو بڑا رب ہاں، آسیا جوڑا فرعون لعین دا جڑا رب صداوے ساری زمین دا، ایک کہندا ہے انا ربکم الاعلی، اس کی بیوی آسیہ اس کی انی تقریم ہو رہی ہے کہ جنت جا رہی، فرق واضح ہے کہ وہ انبیاء دیاں بیویاں لیکن اپنے انبیاء دی سیرت نو نہیں اپنایا، سیرت نو ٹھکرا دیتا، سیرت اتے عمل نہیں کیتا، وہ سیرت نو چھڑ کے جہنم نو گئیاں، تے فرعون دی بیوی نبی موسیٰ دی سیرت اتے عمل کر کے دونوں جہانہ دے اندر کامیاب ہو گئی۔ اس واسطے دوست عزیزو اللہ فرماؤندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، او لوگو آؤ جے جہان دے اندر کامیابی چاہندے جے تے میرے نبی دی طرف آؤ۔ دوسرے مقام تے فرمایا وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا، کوئی مسلمان ہوئے مرد یا عورت اس نو اختیار نہیں کہ جدو میرے نبی دا حکم آ جائے ما کان لہم الخیرۃ من امرہم ومن یعص اللہ ورسولہ، تو ادو پھر اندیاں سوچاں ختم ہو جانیاں چاہیے نے، جدو میرا حکم آ جائے یا میرے نبی دا حکم آ جائے تے سب دی سوچ ختم، سب دی سوچ ختم۔ تے اس واسطے دوست عزیزو اگر ایک چاہندے دے کہ ساڑی شفاعت محمد رسول اللہ کرن، اگر یہ چاہندے دے کہ رسول اللہ دے ہتھوں سانو پانی نصیب ہوئے، تے پھر آؤ سب نو چھڑ کے تو ایک رسول اللہ دی سیرت تے جمع ہو جاؤ، رسول اللہ دی سیرت نو اپنا لو، تسی ایتھے بھی کامیاب، تسی آخرت نو بھی کامیاب۔ او دوست اور عزیزو آخری بات سن لو، تے کئی دفعہ لوگ یہ سوال کر دینے حافظ جی تواڈے کولوں مسئلہ پوچھیے تسی کچھ دس دے جے، حافظ امتیاز صاحب کولوں پوچھیے یہ کچھ دس دینے، انہاں کولوں پوچھیے کچھ دس دینے، تواڈے مولویاں دا اتفاق نہیں، اسے کیڑے خوہ چھال ماری کہی دے نا۔ تے بھائی مینوں اس بات دے نال اتفاق نہیں، اس واسطے اتفاق نہیں، جدوں تسی مینوں مسئلہ پوچھ دے جے نا، تسی مینوں پوچھ دے حافظ جی اپنی رائے دسو، انہاں نوں پوچھیا، انہاں نوں میں کیا حضرت اپنی رائے دسو، تے جدوں تسی اپنی ساڈے کولوں ساڈی رائے پوچھی آ تے اسی اپنی رائے دسنی ہے نا، تے جدوں رائے دساں گے تے میری رائے کچھ ہوئے گی، انہاں دی کچھ ہوئے گی، انہاں دی کچھ ہوئے گی۔ تے جے تسی مینوں آکھو کہ حافظ جی اسیں تہاڈا احترام کرنے ہیں، سب کچھ ٹھیک ہے، اسیں تہاڈے کول آئے ہاں اس واسطے سانو اپنی رائے نہ دسو، سانو رسول اللہ دا فرمان دسو، سانو کی دسو؟ رسول اللہ دا فرمان دسو۔ تے جدو میں بھی رسول اللہ دا فرمان دساں گا، اے بھی رسول اللہ دا فرمان دسن گے، اے بھی رسول اللہ دا فرمان دسن گے، تے جواب کی ہوئے گا؟ ایک ہوئے گا۔ اس ساڑی غلطی ہے کہ اسی صحیح پوچھتے نہیں، تے پھر تھوڑی جی سانو تحقیق بھی کر لینی چاہیے۔ اے دال خریدنی ہوئے نا تے حافظ صاحب بچے نو بھیج دینے بھئی اتھے جائیں تے ویکھ لیں ایک چھوٹی دال آ، ایک بریک آ تے ایک ذرا موٹی آ، تے جڑی موٹی ہے نا اون دا اے پائی تے بریک دا اے پائی، درمیانی دا 4-5 دکاناں تو پوچھ لیں تے کیتے دھوکھا نہ کھا دیں، چنگی دال لے کے آئیں، بڑیاں پٹیاں پڑھائیاں کادے واسطے؟ 4 آنے دی دال واسطے، 4 آنے دی دال واسطے، تے رب دا دین دال نالوں بھی سستا ہے، تے اون دے واسطے کوئی محنت ہی کوئی نہیں، وہ اسی خیال ہی نہیں کرتے۔ جس طرح کسی نے کیا اسی کیا بھی ٹھیک ہے نہیں، اے محنت کرو، تحقیق کرو، جدے کل جاندے جے انہوں کو سانو رسول اللہ دا فرمان دس، سانو اے دس اللہ دے نبی نے کی فرمایا ہے، اللہ تعالی نے کی فرمایا ہے، بس اسی یہ 2 چیزاں چاہنے ہیں، تیسری چیز والا اسی جاندے ہی نہیں۔ تے جس طرح تسی دنیا واسطے محنت کر دے جے نا، اس طرح دین واسطے بھی محنت کرو۔ کسی نے خوب کیا ہے، بڑھ رہا ہے نیک و بد سودا سے بازار جہاں، بڑھ رہا ہے نیک و بد سودا سے بازار جہاں، جانچ کر دام اس میں گاہک لگانا چاہیے، پھر ساتھ اس بازار کے چور و ٹھگ ہیں بے شمار،
پھر ساتھ اس بازار کے چور و ٹھگ ہیں بے شمار، جیب گٹھڑی ہوشیاری سے بچانا چاہیے۔ وہ دوست عزیزو تھوڑی جی جدو ہمت کرو گے نا، یہ اللہ دا وعدہ ہے کہ جدوں کی حق لین واسطے نکلدا ہے ان دی نیت خالص ہوئے تے اللہ فرماؤندے نے مینوں اپنی ذات دی قسم جنی وہ کوشش کردا ہے نا اونا میں انہوں حق ضرور دے دینا۔ اے اللہ نے دین دے بارے وعدہ کیتا ہے، دنیا دے بارے وعدہ نہیں کیتا تھی۔ اس واسطے دوست اور عزیزو اے گل اپنے پلے بن لو کہ رسول اللہ دی سیرت اتے چل کے ہی نجات ہونی آ، تے رسول اللہ دی سیرت تو علاوہ نجات نہیں ہونی۔ تے دوسری بات، ہر انسان دی بات کے اندر غلطی دا امکان موجود ہے۔ اگر غلطی تو پاک صرف دو چیزاں نے، ایک اللہ دا قرآن ہے اور دوسرا رسول اللہ دا قرآن بھی غلطی تو پاک، رسول اللہ دا فرمان بھی غلطی تو پاک۔ اگر نجات چاہندے جے، سیدھا رستہ چاہندے جے تو آؤ پھر اللہ دے قرآن دی طرف آؤ، رسول اللہ دے فرمان دی طرف آؤ۔ تو جو انہاں دی دونوں چیزاں دی طرف آندا ہے کدی اللہ انہوں ناکام نہیں کر دے۔ تے آخر دے اندر اللہ تعالی اس جلسے نو تواڈے واسطے میرے واسطے جنہاں نے انتظامات کیتے نے انہاں واسطے اینو آخرت دا ذریعہ بنائے، ساڑی نجات دا ذریعہ بنائے۔